آلک و اصحابک سیدی یا نور اللہ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی اللہم رب زدنی علما اللہم رب زدنی علما۔ حضرات محترم، گفتگو حضور علیہ الصلوۃ والسلام دے ادب دے اتتے تھیندی پئی اور الحمدللہ کوشش تو ایویں ہے کہ پورا ربیع الاول حضور علیہ الصلوۃ والسلام دے ادب مصطفیٰ دے اتتے گزارنا اور الحمدللہ اج 7 ربیع الاول شریف ہے، ادب مصطفیٰ دی گفتگو 7واں ڈینہ شروع ہے۔ اللہ تعالیٰ تو ساکوں اجر دی، اللہ تعالیٰ ساکوں اجر دے اور سارے واسطے قیامت دے میدان ذریعہ نجات بنائے۔ حضرت سیدنا عبداللہ بن عمر سے کو روایت ہے، حضور علیہ الصلوۃ والسلام جڑے ممبر پاک تے باندھے ہن تے آپ اس ممبر تو جڑے ویلے آپ تشریف کھندے گھر چلے ونجن ہا تو حضرت عبداللہ ابن عمر اون ممبر تے ہاتھ پھیر تے اپنے منہ تے بھی پھیرے تے بلا اون اپنے ہاتھ کو چومے نہیں صحیح۔ یہ حضرت عبداللہ بن عمر دا عمل ہے۔ فرمائیں کہ جڑے ویلے حضور علیہ الصلوۃ والسلام جتنا لازا اپنے ممبر شریف دے آپ جلوہ فروز رہن، ممبر شریف دے بیٹھے رہن، جڑے ویلے ممبر شریف تو چلے ونجن تے حضرت عبداللہ ابن عمر او ممبر شریف دے اوتے ایویں ہاتھ جا پھیرن، ہاتھ پھیر تے کئی ویلے پیشانی نال رکھے دیاں، کئی ویلے آپ چوم دیاں، کئی ویلے سینے تے رکھے دیاں۔ تے حضرت عبداللہ ابن عمر سے انگلے پوچھا گیا کہ صحیح اے تساں اے عمل کیوں کریں دو؟ آپ نے فرمایا کہ جڑے ویلے میں ممبر کو چومدا میں کو سینے دے اندر تسکین حاصل تھیندی ہے، کہ فرمایا کہ میں کو سکون حاصل تھیندے۔ اساں پوچھ دوں انہاں مولویاں کلے کہ جیرے سوال کرن کہ نعوذ باللہ حضور علیہ الصلوۃ والسلام دا نا چومنا جائز ہے؟ اسادو کہ حضرت عبداللہ ابن عمر حضور علیہ الصلوۃ والسلام دے ممبر کو چومے اور سینے دے بھی رکھے، پیشانی دے بھی رکھے، انہیں کو بوسا بھی گدے، چومیا بھی ہے۔ تو مطلب اے نکلیا ایہو عمل نہ حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمائے، نہ ایہو عمل اللہ تبارک و تعالی نے کلام پاک ارشاد فرمائے۔ کہ مطلب اے نکلیا کہ فرمایا کہ جتنا تھی سکے حضور علیہ الصلوۃ والسلام دی عزت تعظیم دے اوتے مبالغہ کرو، اور حکم بھی مفسرین دا ایویں ہے، محدثین دا حکم بھی ایویں ہے کہ فرمایا کہ عشق مصطفیٰ دی جڑی تار ہے، فرمایا کہ بندہ کوشش کرے حضور علیہ الصلوۃ والسلام دے ادب دے اوتے مبالغہ کرے نہ ونجے، کہ بندہ اے انتظار نہ کرے قرآن دی آیت دا حکم کیا ہے، نبی سونے دے فرمان دا حکم کیا ہے، فرمایا بندہ این شاید انتظار نہ کرے بلکہ وہ کوشش کرے حضور دی محبت وچ مبالغہ کرے، حضور دے ادب وچ مبالغہ کرے۔ فرمایا باقی تمام مخلوق واسطے مبالغہ جائز کہنی، لیکن مبالغہ اگر جائز ہے تو حضور علیہ الصلوۃ والسلام دی ذات واسطے۔ اور حضور دے صحابی حضرت حسان بن ثابت انہوں نے اتنا ہی مبالغہ کیتے کہ فرمایا کہ وَأَحْسَنُ مِنْ قَلَمْ تَرَكَتْ عَيْنِي وَأَجْمَلُ مِنْ قَلَمْ تَلِدِ النِّسَاء۔ فرمایا کہ اتنا مبالغہ کیتے، مبالغے دی انتہا کر چھوڑیے۔ فرمایا اتنا مبالغہ آج تئیں نہ محدثین نہ کیتے نہ مفسرین نہ کیتے۔ فرمایا کہ جتنا 1400 سال گزر گئے، فرمایا کہ حضرت حسان بن ثابت جیاں کئی مبالغہ کر ہی نہیں سکیا۔ فرمایا کہ اتنا مبالغہ کہ احسن من قلم ترکت عینی، سونیا تواڈے جیاں حسن و جمال والا میری آنکھ نے نہیں ڈٹھا۔ وال حضرت حسان بن ثابت کو خیال ہے کہ فرمایا کہ میری آنکھ نے نہیں ڈٹھا، پتہ نہیں کہیں بے دی آنکھ نے گدا ہوئے۔ فرمایا کہ واجمل من قلم تلد النساء، سونیا کہ صرف میری آنکھ نے نہیں ڈٹھا، فرمایا کہ یہ جیا سونا کئی ماں نے جمایا کہنی، خلقت مبرئا من کل عیب، سونیا رب نے تو کو ہر عیب تو پاک بنا چھوڑیے۔ حالانکہ اتھا کہ حضرت حسان بن ثابت شرک پہ کریں کیوں؟ اور علماء اج دے مولویوں دے فتوے دے مطابق حضرت حسان بن ثابت شرک کر دیتے، رب نال ملا دیتے، کیونکہ رب دی ذات ہے سبحان اللہ، انہا معنی ہے کہ اللہ پاک ہے۔ تے آپ نے فرمایا کہ خلقت مبرئا من کل عیب، سونیا رب نے تو کو پیدا کیتے تے بے عیب پیدا کیتے۔ مطلب اے نکلیا اللہ پاک ہے ذاتی طور تے، اور حضور علیہ الصلوۃ والسلام بے عیب اور پاک ہیں رب دی عطا کردہ دے نال اور رب دی خلقت دے اعتبار نال۔
تو فرمایا کہ خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء، سونیا جی میں تسا چاہندے ہوئے رب تک اوے پیدا فرما چھوڑے. یعنی اے حضرت حسان بن ثابت حضور دی محبت جی آپ نے مبالغہ کیتے اور حضور علیہ الصلوۃ والسلام دے ادب جی مبالغہ کیتے. حضرت سیدنا امام مالک علیہ رحمہ فرمیندن کہ آپ پوری زندگی مدینہ طیبہ دے اندر آپ نے جتی کہہ نہیں پاتی، پوری زندگی امام مالک نے جتی نہیں پاتی. فرمایا کہ امام مالک کے لئے پوچھنا کریں دن سونیا آپ نے جتی کیوں نہیں پاتی، آپ اپنے پیروں میں جتی پاؤ، کتنا ہزار ہاں شاگردن. فرمایا جتنا بھی شاگردن او بھی محدث ہیں، او بھی حافظ الحدیث ہیں، لیکن تس آپ جتی کیوں نہیں پہنے. فرمایا اے حضور دا شعر ہے، فرمایا ایکو میں جتی نال روندا ودا، اے حضرت امام مالک دا ادب ہے. فرمیندن کہ جرے ویلے مدینہ طیبہ دے گلیاں وچ امام مالک ٹرن ہا تو فرمایا وہ درمیان وچ کنا ٹر دیاں، یا اے بھی دیوار نال ٹر دیاں یا اے بھی دیوار نال ٹر دیاں. آپ کلے پوچھا گیا سونیا درمیان ٹرو تواڈے اکثر موڈے مبارک زخمی رہ ویندن. فرمایا کہ میں درمیان وچ کیویں ٹراں، کیا پتا کہ حضور علیہ الصلوۃ والسلام دے اے جڑے گلیاں وچ میں ٹردا ودا، کیا پتا حضور علیہ الصلوۃ والسلام تے قدم لاتا ہونے میں امام مالک دا قدم وان پوے، اے بھی میں بے ادب شمار تھی ویسا. یعنی اے امام مالک رحمت اللہ علیہ دا ادب ہے. قاضی ایاز مالکی رحمت اللہ علیہ لکھ دین فرمایا آپ کلے کہیں آیا سی حضور تساں کرم نوازی فرماؤ، حضور دا ایک فرمان تا سناؤ چاہ. امام مالک رحمت اللہ علیہ لیٹے ہویا، جر ویلے حضور دا فرمان آپ نے فرمایا کہ سناؤ. امام مالک رحمت اللہ علیہ اٹھن، فرمایا کہ جو ہی اٹھن آپ نے پہلے وضو فرمایا، وضو فرماتے اتر خوشبو لئیے، اتر خوشبو لاتے ول آپ نے بہترین طریقے نال ایک ممبر بناتے اتھا بیتے آپ نے حدیث پاک سنائی گئی. انہیں کہ حضور آپ سومتے بھی سنا سکتے ہوئے، قرآن بندہ سومتے بھی پڑھ سکتے، تسبیح سومتے بھی پڑھ سکتے. آپ نے فرمایا کہ ادب دا مقام ہے، حضور دا درود پڑھو تا کھڑے تھی دا درود پڑھو، اور حضور دی ذات دے. فرمایا اگر حضور دی حدیث پڑھ دے وے تو فرمایا کہ اس وقت بندہ با وضو ہوئے کپڑے دا پاک جویں نماز واسطے شرط ہے، فرمایا ایویں ادب مصطفیٰ وچ بھی شرط ہے. فرمایا کہ پہلے کپڑے دا پاک، بدن دا پاک، اور اس تو بعد اپنی زبان دا پاک ہونا بھی ضروری ہے. فرمایا او زبان کیرے ویلے پاک تھی دیئے کہ فرمایا جرے ویلے تساں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات دے درود و سلام پڑھ دو تو علی زبان معطر تے معمبر تھی ویندی ہے. فرمایا ول تساں نبی دا فرمان پڑھو. تو مطلب اے نکلا اے امام مالک رحمت اللہ علیہ دا ادب. فرمیندن کہ امام مالک رحمت اللہ علیہ ایک بندے کو آپ نے 20 کوڑے مارے. امام مالک رحمت اللہ علیہ ایک بندے کو آپ نے 20 کوڑے مارے اپنے دور دے اندر. لوگ آنے کہ سونے آئے بندہ امیر ترین بندہ ہا تسا انہیں کو 20 کوڑے کیوں مارے بھی؟ آپ نے فرمائی دی غلطی ہے، میں ایک مرتبہ ٹردا ہوئے نام ٹر دیو ہیں. این بندے نے آکے ایسی یہ فلانی حدیث تا سناؤ چاہ. امام مالک فرمیندن اے ادب دے خلاف ہے، رستے دے ہوتے میں حدیث پاک سناما اور اتھائی کر نبی دا فرمان سناون پہ بنا. فرمایا اے حضور دے فرمان دی بے ادبی کیتی ہے. آپ نے پکڑتے اوپر 20 کوڑے مرا لیتے اور اس تو بعد آپ نے کوڑے مراتے ول آپ امام مالک رحمت اللہ علیہ کو 20 حدیثاں سنائیں. آپ کو عرض کیتا کہ سونا اون تا ایک حدیث دے بارے آکے سنیا میں کو فلانی حدیث سنا دو. آپ نے فرمایا جی میں ایک 20 کوڑے مارے می ادب سکھالان دی خاطر ایویں میں کہ کو فرمان حضور دے 20 سنا چھوڑا. یعنی حضور دے حدیثاں 20 سنا رہی تنے حضرت امام مالک رحمت اللہ علیہ. فرمیندن کہ حضرت امام مالک رحمت اللہ علیہ دا اتنا ادب اگر جائیں حضور علیہ الصلوۃ والسلام دی نسبت دی قدر نہیں کیتی. فرمیندن کہ ایک بندہ ہا کہ جا غفاری ہوندا نہ ہا، جا غفاری او حضور علیہ الصلوۃ والسلام دی جری چھڑی مبارک چھڑی آئی وہ حضرت عثمان غنی دے ہاتھ مبارک کے جائی اون آتے حضرت عثمان غنی کلے پکڑتے ایویں چھکتے اپنے گھوڑے نال بھان دیتی ہے. جرے ویلے ایویں گھوڑے نال بھنن پہ تو فرمایا او حضور علیہ الصلوۃ والسلام دا عصا مبارک دیتا ہویا او ٹرٹا تا کہ نہیں، لیکن او دے گوڑے دے اندر ایک ایسی بیماری اٹھی ہے کہ فرمیندن کہ اون گوڑے دی لات کو کٹنا پہ گیا. اخیر ڈاکٹر نے لات کو کٹے کہ فرمایا کہ اے سزا کی میں ملی ہے؟ اے حضور علیہ الصلوۃ والسلام دی دتی ہوئی چھڑی دا اے بے ادبی جو کی تسی اللہ تبارک و تعالی نے ایک اے سزا دیتی ہے. مطلب اے نکلیا کہ حضور علیہ الصلوۃ والسلام دی بھاویں دور تو دور فرمایا اگر کوئی نسبت ہوئے تا مسلمان دا اون دا ادب کرنا مسلمان دے اوتے فرض ہے. ایک بندے نے
امام مالک رحمت اللہ علیہ فرمیندن کہ وہ مقدس زمین مدینہ طیبہ دی مقدس زمین دے بارے آکے ایسی یہ تا زمین رتی ہے. امام مالک رحمت اللہ علیہ فرمایا کہ ایکو جلدی کرو، فرمایا ایکو قتل کر دو. امام مالک رحمت اللہ علیہ کو پوچھنا کریں صحیح یہ زمین فقط رتی آکھے سی ایکو قتل دا حکم کیوں دیتے ہوئے؟ آپ نے فرمایا کہ اے دل دے اندر اے زمین جو رتی آکھے سی اے حضور دے شہر دی بے ادبی کیتے سی. جرا حضور دے شہر دی بے ادبی کرے اے سمجھو محمد مصطفیٰ دی بے ادبی کر دیتے سی. امام مالک فرمیدن جرا حضور علیہ السلام دی گستاخی کرے او واجب القتل ہے، کو زمین تے جیون دا کوئی حق ہے نہیں. تو مطلب ہے نکلیا حضرت امام مالک کو کہیں آکھا صحیح قتل دا حکم جو دیتے ہوئے زمین تا ویسے بھی رتی ہے. آپ نے فرمایا ٹھیک ہے لیکن اے بندہ محبتاً یا سوالیہ طور تے ہی نہیں سی آکھا بلکہ اندے دل دے اندر حضور علیہ السلام دا بغض موجود ہے. تو مطلب یہ نکلیا امام مالک رحمت اللہ علیہ فقط حافظ الحدیث اور امام نہ ہن بلکہ آپ اتقو فراست المومن دے مستاق بھی ہن. اگر کوئی بندہ ادب نال گفتگو کرے نہ پیا ہوئے یا سوالیہ طور تے انہوں کو پتہ لگ ویندے لیکن وہ بے ادبی طور تے زمین کو سرخ جو آکھے زمین کو رتا جو آکھے امام مالک رحمت اللہ علیہ کو قتل دا حکم دیتے. مطلب اے نکلیا ہر حال دے اندر حضور علیہ السلام دا ادب ہر مسلمان دے تے فرض ہے اور فرض عین ہے. فرمایا کہ نماز 5 وقتہ فرض ہے لیکن حضور علیہ السلام دا ادب ساڑھے ہوتے 24 گھنٹے فرض ہے. حضور علیہ السلام دی محبت ساڑھے ہوتے 24 گھنٹے فرض ہے. اللہ تبارک و تعالی ساکو حضور علیہ السلام دا ادب اور حضور دی محبت کاملہ نصیب فرماوے. اللہ تبارک و تعالی انہاں پاک بزرگیں دے نقش قدم دے چلن دی توفیق عطا فرماوے. وما توفیقی الا باللہ وما علینا